بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں ویکھ رہے او شاہین آف ایشیا تے میں واں تہاڈا میزبان شہباز شاہین۔ ایس ویلے جی اسیں پنجاب پاکستان، ضلع فیصل آباد، تحصیل سمندری، ضلع فیصل آباد دا ایہہ آخری پنڈ آ جی، 193 گاف بے جنوبی۔ ایتھے میرے نال موجود نیں جی، پنجاب ثقافت دے شاہکار نیں اور بیل دوڑ دے وچ، بیل شکار دے وچ اک نامور تے چیمپیئن بیل ہویا بہت ہی لمبے عرصے دا، جیہدے فین فالوور پاکستان پنجاب نہیں بلکہ چڑھدے پنجاب دے وچ وی بہت زیادہ، چینا 93 والا۔ چینا بیل جو کہ 257 گاف بے سرفراز صاحب، لیاقت صاحب، اوہناں دے گھر جا کے جی اوہ پورا ہویا، اوتھے جا کے اوہنے زندگی دیاں اوہدا اختتام ہویا۔ تو ایہناں دے گھر دے وچ تیار ہویا جی۔ ایہہ اوہ دوست نیں جی جیہڑے 93 دے والے نیں جی، چینے والے، تے امتیاز نمبردار صاحب جی۔ سو اسیں ایہناں نال گل بات کردے آں جی ایہناں دے شوق دے متعلقہ۔ جی السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ امتیاز بھائی، کی حال اے جی؟ اللہ دا کرم جی، ٹھیک ٹھاک۔ ہور سب ٹھیک ٹھاک جی؟ ہاں جی، اللہ دا شکر اے۔ بھا جی، بیل دوڑ دا، بیل شکار دا جیہڑا شوق آ جی، ہاں جی۔ ایہہ تہاڈی فیملی چ کنہاں نے سٹارٹ کیتا جی سب توں پہلے؟ ایہہ سب توں پہلاں جی اسیں وی کیتا وا۔ اچھا، پہلے تہاڈے بزرگ کوئی نہیں سی کردے جی شوق؟ نہیں، بزرگاں نوں شوق ہے سی، لیکن اوہناں نے کیتا نہیں سی۔ اچھا جی۔ تے ایہی شروع ہی اسیں ایتھوں کیتا، چینے بول توں جی۔ اچھا، چینا بیل جی تہاڈی گھر دی گاں دا سیگا جی؟ ہاں جی، گھر دی گاں دا جی۔ ایہہ کیہڑا بریڈ سی جی؟ کیہڑے سان دی بریڈ سی ایہہ؟ ایہدی سان دا تے پتا نہیں جی، انڈیا دی ایہہ نساری نسل آ۔ اچھا، ٹھیک، آرٹیفیشل انسیمینیشن سی؟ ہاں جی، ٹیکے دی؟ ایہہ ٹیکے دی سیگی جی، ایہہ اوتھوں ٹیکا آیا سی۔ اچھا جی۔ ایہہ اوہدے نسل دے وچوں آ جی۔ ٹھیک۔ اور سان دا کوئی نہیں سی پتا ہیگا کیہڑا وا کیہڑا نہیں۔ صحیح جی۔ ہاں جی۔ تے ایہہ تہاڈے کول جی، تہانوں کس طرح محسوس ہویا کہ ایہہ بیل دے وچ دوڑن والے گٹس آ، خوبیاں، ایہنوں اس فیلڈ دے وچ پائیے؟ کیونکہ پہلے تے تسیں میداناں دے وچ گئے نہیں کوئی وی بیل لے کے۔ ہاں جی، لیکن ایہدا ایہہ سیگا، شوق سی۔ گاں بچہ جدوں دتا گاں نے، اودوں ایہدی ہر بندہ دیکھ کے، پنڈ دے دوست سی، سیانے وی سی، ہاں جی۔ اوہ وی تے کہہ رہے سی، ایہہ شوق پورا کروگا۔ اچھا۔ لیکن اس امید اتے فیر اللہ رکھے خیر ایہنوں۔ پہلے دوستاں نے ایہدی پیشین گوئی کرتی سی کہ بھجن والا بیل آ ایہہ؟ ہاں جی، کرتی سی سیانیاں نے جی۔ اچھا جی۔ تے لیکن فیر ایہنوں اسیں اوہ شوق دے نال سانبھدے رہے۔ ٹھیک جی۔ اللہ رکھے خیر، فیر اسیں بھجایا وی آ نشا اپنے 200 پورے والے گراؤنڈ چ کیانے۔ سب توں پہلاں جی تسیں جدوں ایہنوں میدان چ لے کے گئے جی، ہاں جی۔ ایہہ منہ کداں سی جی؟ کھیرا سی، دوندا سی؟ کھیرا سی۔ ایہدی 18 مہینے عمر سیگی جی۔ اچھا، 1.5 سال دی عمر دا تسیں میدان چ لے گئے جی۔ ہاں جی۔ کھیرے دی دوڑ سی کوئی جی اوہ؟ کھیرے دی دوڑ سیگی۔ اچھا جی، نال کیہڑا بیل دا جوڑ بنایا سی جی؟ اوہ ایتھے ساڈے پنڈ دا سی، لاکھا بہڑا سی میرے چاچیاں دا جی۔ اچھا جی۔ اوہدے نال بھجایا سیگا۔ اچھا جی۔ تے فیر شام نوں فائنل بھجے سی، باہرلی پہلی لیہہ دے وچ ہی۔ اچھا جی۔ بندیاں دے وچ بھجے سی تے اودوں دوئے نمبر تے اسیں لگے سی۔ اودوں فیر شوق ہور فیر ودھ گیا۔ جدوں تسیں پہلی واری میدان چ لے کے گئے تے پہلی واری دوسرا کپ تہاڈے ہتھے لگ گیا تے شوق تے فیر تہاڈا ودھنا سی جی۔ ہاں جی، بالکل ودھیا جی۔ تے اوہ بھا جی پہلی واری جدوں بھجایا تے کنہاں نے بھجایا سی جی، کیہڑے سوار نے؟ اوہ بھائی آ بڑا دوست ایتھے نال ہی اوہناں دا، اپنے نال ہی شوق کردے سی اوہ وی۔ اچھا، تہاڈے پنڈ دے سی دوست نے بھجایا جی؟ ایہناں بھجایا سی۔ اچھا جی۔ ہاں جی، فیر دوسرے تے اللہ رکھے خیر لگ گئے سیگے، فیر شوق ودھ گیا، فیر کافی ودھیا۔ اچھا جی۔ ہاں جی۔ تے ایہدا بھا جی جدوں تسیں کھیرا میدان چ لے کے، اوس ٹائم جی ڈائٹ پلان تہاڈا کی ہوندا سی؟ کھان پین نوں تسیں کس طرح دیندے سیگے ایہنوں؟ کھان پین ایہدا ایہی سی، ددھ وغیرہ ہی دیندے سی۔ اچھا جی۔ ہاں جی، پہلاں جدوں بھجن گیا نا پہلی دوڑ وی، اودوں وی ددھ ایہہ اپنی ماں دا ہی پیندا سی۔ تے تہاڈے ول شوق بھا جی آیا کس طرح؟ کیونکہ پہلے تسیں شوق تہاڈے بزرگاں نے کوئی نہیں کیتا جی۔ تے تہانوں شوق کسے بیل ول دیکھ کے آیا، کسے دوستاں ول ویکھ کے آیا، شوق تہاڈے چ کداں آیا جی؟ ساڈا ایہہ شوق پیا وا 61 والا چینا بولد نہیں سی؟ اچھا جی۔ اوہدے ول دیکھ کے۔ جی۔ تے لنڈا بیل ندیم والا 475 والا۔ ہاں جی۔ اوہ تے نال اوہدے صنم بہڑا بھجدا سی۔ حاجی طارق والا جی۔ حاجی طارق والا۔ اچھا جی۔ ایہناں بولداں ول دیکھ کے سانوں شوق پیا سی۔ تہانوں شوق ہے کہ ساڈے کول وی ایداں دا بیل ہووے تے میداناں چ لے کے جائیے۔ صاف ظاہر ہر بندے نوں خواہش ہوندی آ۔ اچھا جی، تے فیر اوہناں نے جدوں تہانوں بیل دتا، دوستاں نے کہیا وی ایہہ تہاڈی اوہ خواہش پوری ہوئے گی ایہدے وچ۔ ہاں جی۔ فیر تسیں اتے بیل تے محنت کیتی۔ محنت کیتی۔ پہلی دوڑ بھجائی، دوسرا کپ چکیا جی۔ تے فیر نیکسٹ تہاڈا کس طرح طریقہ کار رہیا جی؟ پہلا کپ چک کے فیر؟ پہلا کپ چک کے فیر محنت ایہدے تے پوری کیتی، اللہ تعالیٰ نے اوہدا صلہ دتا جی۔ اگے توں وی زیادہ محنت سٹارٹ؟ ہاں جی، اگے نالوں زیادہ جی۔ اچھا جی۔ تے اللہ تعالیٰ نے رنگ لاتے سیگے۔ تے ایہدے جی جوڑ سب توں پہلے جی پرفیکٹ جوڑ جیہڑا جی اوہ کیہدے نال بنیا تے کنا ٹائم بنیا تے کیہڑے سوار نے بھجایا، کیہڑے کیہڑے میداناں چ بھجیا جی؟ پہلے اسیں کیہڑا بچھے، اس توں بعد پنڈ والے بچھے توں ڈبے علاقے توں بھجایا سی نا ہٹ کے۔ ہاں جی۔ لاکھا بہڑا سیگا 509 دا۔ اچھا جی۔ لاڈلا۔ ٹھیک جی۔ اوہدے نال دوڑ بھجے آں 75 دے وچ۔ گدڑ پنڈی چ قبرستان دے لاگے دوڑاں ہوندیاں سی۔ اوتھے وی اسیں دوئے تے لگے آں۔ اچھا جی، اوہ کیہنے بھجایا سی اوتھے جی؟ اوہ بھجایا سی شکیل مندراں والے نے میرا خیال بھجایا۔ استاد نے ای بندہ بٹھایا سی اوہ، استاد گاموں نے۔ اچھا جی۔ فیر نشارن بھجے آں، اوتھے بولد ہار گئے سی۔ نشارن کیہدے نال بھجے، 509 والے نال ای؟ نہیں، اوہ بھجے سی 95 دا مرتضیٰ سی۔ 195 والی؟ 195، ہاں جی، مرتضیٰ ایہدے والے بچے نال۔ اچھا۔ اوہ اسیں ہار گئے سی دوڑ۔ ٹھیک جی۔ اس توں بعد فیر صنم بولد نال وی بھجے آں۔ حاجی طارق والے نال جی؟ نہیں، 507 والا۔ اچھا جی، 507 فیصل والا۔ ٹھیک جی۔ اوہ 350 دے وچ دوڑ سیگی کھیرے کھیریاں دی۔ اچھا جی۔ کھیرے دوندے دی سیگی، اسیں اوہ بھجے سی۔ تہاڈا کھیرا سی اودوں جی؟ کھیرا سی جی۔ اچھا جی۔ اوہ اللہ رکھے خیر، اسیں جت گئے سی دوڑ۔ ٹھیک جی۔ استاد گاموں نے بھجایا سی۔ تے فیر صنم توں بعد جی؟ صنم توں بعد فیر اوہ توں بعد اسیں بھجے آں، اپنا بگی سنگھی نال وی بھجے آں۔ اچھا جی۔ 541 دیڑھاں والے۔ ہاں جی۔ سپنا بولد وی بھجدا رہیا، 38 لاکھا وی، ہاں جی، 38 لاکھا وی بھج رہیا۔ زیادہ ٹائم کیہڑا بھجیا جی ایہناں چوں؟ ایہناں وچوں زیادہ دیر بھجیا آپاں پہلاں 38 لاکھے نال اسیں بھجدے رہے۔ ضیاء ہوناں والا جی۔ ضیاء ہوناں والے نال۔ اچھا، اوہدے نال تسیں کیہڑے کیہڑے میداناں چ بھجے جی؟ اوہدے چ سب توں پہلے اوہناں دے اپنے پنڈ چ بھجے تسیں؟ ہاں جی۔ سب توں پہلی دوڑ بھجے اوہناں دے پنڈ چ۔ اور جتے سی تسیں؟ جت گئے سی۔ دسیا سی اوہناں نے، ضیاء ہوناں نے۔ ہاں جی۔ اس توں بعد فیر 50 چ وی بھجدے رہے آں، 26 چ وی بھجے آں، 40 چ وی بھجے آں، کئی دوڑاں اوہناں بھجے آں۔ تے جدوں لاکھے نال جوڑ بندا سی 78 والے نال، ہاں جی۔ اودوں بھجاؤندے کون سیگے جی؟ استاد گاموں۔ اچھا، گاموں نے بھجایا؟ استاد گاموں نے بھجایا۔ اچھا جی۔ تے اوہ کنا کو ٹائم تہاڈا جوڑ رہیا جی لاکھے دے نال؟ اوہ بولد دا ساڈا جوڑ تقریباً سال رہیا۔ سال پرفیکٹ رہیا جی جوڑ؟ ہاں جی، سال رہیا، بلکہ سال توں بھلا تھوڑی جیہی زیادہ ای ہووے۔ اوہدے نال ای جوڑ بنایا جی اس دوران تسیں، کسے ہور نال نہیں بنایا؟ ہور نال نہیں بنایا۔ اچھا جی۔ ہور نال وچ بھجدے رہے آں تے لیکن موسٹلی اوہدے نال جی؟ ہاں، پکا جوڑ ساڈا اوہی رہیا فیر۔ اچھا جی، تے بھجاؤندا استاد گاموں ای رہیا؟ استاد گاموں ای بھجاؤندا رہیا۔ ٹھیک جی۔ ہاں جی۔ تے فیر اوہ کی وجہ بنی جوڑ پاٹیا کیوں؟ اوہ بیل نوں مسئلہ بنیا سی لاکھے نوں؟ بولد ساڈے ہو گئے سی وی 50 دے وچ، 350 چ غلط۔ اچھا جی۔ بولد اوتھے چھٹے غلط ساڈے۔ اچھا جی۔ بولد لیہ چھڈ گئے سیگے، اسیں پنچھی بولد کولوں ہار گئے سی۔ پنچھی کیہڑا سیگا جی؟ حاجی شفیع دیاں والا۔ ٹھیک جی۔ اس توں بعد بولد کوئی انفٹ ہوندا گیا، اوہ بولد بیمار ہو گیا۔ اچھا جی۔ اس کر کے فیر بولد ساڈے اکٹھے نہیں جڑے۔ ٹھیک جی۔ فیر بولد اوہ سیٹ ہویا، بولد اوہ بھجاؤندے رہے۔ اچھا، لاکھا بیمار ہو گیا سی؟ ہاں جی، لاکھا بیمار ہو گیا سی۔ ہاں جی۔ اک دو اوہناں نے فیر اک ادھی دوڑ وی بھجائی آ۔ نہیں گل بنی جی۔ بولد کامیاب نہیں ہوئے۔ ٹھیک جی۔ اس توں بعد فیر بگی سنگھی بولد نال بھجے آں۔ اچھا، لاکھے دے نال بھا جی کوئی نامور دوڑاں جی، جیہڑی اوہناں دے پہلے ای دوڑ اوہناں دے پنڈ ای تسیں بھجے سیگے، ہاں جی۔ اوہ وی نامور اس طرح کہ تہاڈے ویہڑے ہلے دوندے سیگے تے ایہناں نے اوپن دوڑ جت لئی سی۔ دوڑ کھیرے دوندے دی اسیں، اوہ ساڈا بچہ کھیرا سی، اوہ دوندا سی۔ اچھا جی۔ سب توں پہلی دوڑ اسیں اوپن کیہڑی جتی آ، 208 چک چ جتی آ۔ 208 چ جا کے۔ ہاں جی۔ تہاڈے بیل اودوں کھیرا تے دوندا سیگا جی؟ ہاں جی، کھیرا دوندا سیگا۔ اوہ تاں بہت خوشی دی گل جی، کھیرا دوندا ہو کے آل اوپن دوڑ جت لئی۔ اپنے پنچھی بولد سیگا تے بادل بولد سی، خالد ڈوگر والا۔ اچھا جی۔ اسیں گئے، اسیں اوہ دوڑ بھجنی نہیں سیگی۔ جنہاں دے کول لاکھا ہوندا سی، اوہناں کول پہلے بادل ہوندا سی؟ بادل ہوندا سی، بہنی والاں کول لیا سی اوہناں نے۔ اچھا، بادل تے پنچھی حاجی شفیع۔ ہاں جی۔ حاجی شفیع صاحب والا؟ شفیع، ایہہ جی، ہاں جی۔ اچھا، ایتھوں تسیں جتے جی اوہ؟ اسیں بولد بھجان ای اوتھے اس مشن تے گئے سی۔ ایہناں نال جوڑنے آ۔ اسیں اس بہت جوڑ نال لگنا، کیوں ساڈی حاجی شفیع دیاں نال لگدی پھبدی سی۔ اچھا جی۔ مخالفت سی پوری۔ ٹھیک جی۔ اسیں اوہدی وجہ توں اوہناں دے مگر گئے سی تے اللہ رکھے خیر، اسیں اوہناں نوں تے راؤنڈ چ ای ہار گئے، ہرا تا؟ اسیں راؤنڈ چ ایہناں نوں ہرا تا سی۔ اچھا جی۔ ساہن بولد اوتھے راؤنڈ، پنج بولد گڈیاں گئیاں سی۔ ہاں جی۔ پنج ای پنج مقابلے چ آلیاں سی۔ بھجایا گاموں نے سی جی؟ استاد گاموں نے۔ اچھا جی۔ اوہ تقریباً 6، 6.5 کلے دوڑ سیگی۔ ہاں جی۔ دوڑ دا فرق پا کے ساڈے بولد جتے سی ایہناں نوں۔ اچھا جی۔ لوک تاں ایہہ کہہ رہے سی بولد پہلاں چھٹ کے آ گئے۔ اچھا جی۔ ہاں جی۔ پہلاں کون چھڈن دیندا جی؟ ہاں جی، پہلاں لیکن موہرے دیکھدا سی نا لوکاں نوں۔ اچھا جی۔ کہ بولد اینے سفر نبیڑیا، بولداں نے دوڑ دا فرق پا کے جت گئے۔ صحیح جی۔ تے شام نوں فائنل وی اللہ رکھے خیر، دوسرا تقریباً 6 کنالاں دوڑ، 6 کنالاں دا فرق سیگا۔ اچھا، فائنل چ کیہڑیاں گڈیاں آئیاں سی جی؟ فائنل دے وچ مین جوڑ تاں ہیگا سیگا کھوکھراں والا تے چینے والا۔ کھوکھراں والا چینا سی؟ چینا۔ اودوں ایہہ وی 57 چ آ گیا سی؟ ایہہ وی 57 والیاں کول ای سیگا۔ حاجی شفیع صاحب کول سی؟ ہاں جی۔ تے کلیان پوریاں دے کول۔ ہاں جی، تے لیکن بولد کھوکھراں والا بولد فائنل نہیں سی بھجیا۔ اچھا۔ دو تن واری بولد چھٹ کے نا نٹھ گیا سی فائنل۔ خراب ہو گیا سی۔ ہاں جی۔ باقی ہور بتھیرے بولد سی، مسکان سی دوئے تے میرا خیال لگیا۔ اچھا جی۔ تے پہلا تے ایہناں نال ساڈا سیگا خواہ مخواہی، شام دی سانوں کوئی نہیں سیگی۔ راؤنڈ دی جتن دی گل سی۔ ہاں، راؤنڈ دی سیگی سانوں۔ تے اوہ جت لیکن شام نوں وی گئے تسیں؟ شام نوں وی جت گئے سیگے۔ صحیح جی۔ تے لیکن ایہہ ساڈے پہلی دوڑ سی تہاڈی اوپن جی لاکھے دے نال؟ ہاں جی، پہلی اوپن۔ اچھا جی۔ ہور لاکھے دے نال جڑ کے تسیں کیہڑیاں دوڑاں جتیاں جی؟ اپنی گورنمنٹ دی نمائش آئی سی۔ کس ایریے چ جی؟ پیر محل۔ پیر محل جی، اچھا۔ ہاں جی، اوہ وی اسیں جت گئے سی۔ لاکھے دے نال جی؟ ہاں جی، اوہ وی دوڑ سی ساڈی کھیرے دوندے دی۔ کنے کھیت دی سی جی اوہ؟ 7.25 کھیت جی۔ اچھا، اوہ تسیں کھیرا دوندا سی، لیکن دوڑ کداں سی؟ اوپن جی، آل اوپن سی۔ اودوں کیہڑے کیہڑے چنگے بیلاں نال جڑے تسیں جی، راؤنڈ چ یا فائنل چ؟ راؤنڈ دے وچ ساڈے نال گڈی کوئی نہیں سی ایڈی مقابلے والیاں گئیاں۔ اچھا جی۔ تے دو گڈیاں تن بھجیاں سیگیاں تے بولد اوہ ایزی ہو کے جت گئے سی۔ اچھا جی۔ فائنل دے وچ دوسرے نمبر تے پنچھی۔ اچھا جی۔ تے لگیا سیگا اپنا بلیتی بولد، ایہہ دوئے تے لگے سی۔ اچھا، تے بلیتی جیہڑا زیل گزرنا چلا گیا 47 والا؟ بالکل، عدیل والا۔ اچھا جی۔ 47 والا۔ صحیح سوار بھجاؤندے سی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا جی۔ اوہ بولد دوئے تے لگے سیگے۔ تے ایہناں نوں تے ایہہ کنے بھجایا سی پنچھی اودوں جی؟ پنچھی میرا خیال بھجایا سیگا، پتہ نہیں دوسرے نے بھجایا، میرا خیال کہندا زاہد نے پتہ نہیں بھجایا سی یا۔ اچھا جی۔ تے تہاڈا استاد گاموں نے بھجایا؟ ساڈا استاد گاموں ہی سی۔ صحیح جی۔ ہاں جی۔ اچھا، ایہہ وی دوڑ تسیں جتی اپنا پیر محل والی وی؟ پیر محل والی، ہاں جی۔ اس توں علاوہ لاکھے نال جوڑ بنا کے 78 والے لاکھے نال؟ فیر تاں کافی اسیں جت گئے سی، 40 دے وچ جتے آں۔ بھائی ندیم لنڈے والے نے رکھی سیگی کھوکھراں والا بولد منگ کے، چاند بولد نال اپنے نال۔ اچھا جی۔ پہلاں 7 کلے دوڑ سیگی۔ ہاں جی۔ فیر ایہناں نے رات نوں 7.25 کیتی۔ ودھائی ہور؟ ودھائی ایہناں نے۔ فیر ایہناں نوں شک سی۔ فیر ایہناں نے ساڈی چوتھے راؤنڈ دی وی پنجویں لیہ سی۔ ہاں جی۔ پنجویں دی وی پنجویں سی۔ اچھا جی۔ ایہناں نے اوہدے وچ دوہرا تیرا روٹر وی مار دتا سی۔ اچھا جی۔ تے 6 کلیاں توں بعد لاکھا بولد گھٹدا آ۔ ہاں جی۔ اسیں ایہناں نوں جت لینا۔ ٹھیک ہے۔ 7.25 چ بولد وڈے آ۔ ہاں جی۔ ایہناں نے، لیکن اللہ دا شکر اسیں اوہ وی دوڑ ایہناں نوں ہراتی سی۔ راؤنڈ چ ہی؟ راؤنڈ چ ہی۔ اچھا، راؤنڈ چ کیہڑی کیہڑی گڈی لگی سی؟ ایہہ دوئے لگیاں سی۔ دوویں نال لگیاں سی؟ دوئے، اک اپنے ایہہ چینا سیگا۔ اچھا جی۔ تے لاکھا۔ اودھروں دوسری گڈی ہیگی سی چاند بیل تے نال چینا کھوکھراں والا۔ صرف دو گڈیاں لگیاں؟ ایہہ دو گڈیاں۔ اچھا جی۔ ایہناں نوں وی جت لیا سی۔ ٹھیک جی۔ مڑ کے بعد دے وچ فائنل دے وچ؟ فائنل دے وچ دوسرے تے لگ گیا سیگا چچے عشتے والا چاند بولد۔ اچھا جی۔ تے پیپسی والا۔ شانی ہوناں دا؟ شانی ہوناں والا جی۔ ٹھیک جی۔ پہلے تے اسیں لگ گئے سی۔ اچھا جی۔ ہاں جی۔ ہور کوئی نامور دوڑ جی 78 والے لاکھے نال؟ 78 والے لاکھے نال 26 دے وچ اسیں بھجے سیگے۔ 326۔ اپنے فیصل آباد نہیں، دوسرا 32 دے کول۔ اچھا، اچھا، ٹھیک جی۔ ہاں جی۔ اوہ وی اسیں دوڑ ایہناں نوں جت لئی سیگی۔ اوہ کیہڑی گڈی نال لگے سی جی؟ اوہ کچے دوسرے نال کچا راؤنڈ بھجے سیگے اسیں ایداں ہی۔ فائنل دے وچ بولد گڈی اسیں جتے آواں، دوڑ اوہ وی سیگے، لیکن اوہدے چ چاند بولد نال سی چچے عشتے والے نال، اوہ دوئے تے لگدے سی۔ صحیح جی۔ ہاں جی، اوہ دوڑ دوئے تے لگی۔ اچھا، فیر ایہہ لاکھا جی وچوں آؤٹ ہو گیا، بعد دے وچ تہاڈا جوڑ کیہدے نال؟ کافی دوڑاں اسیں ایہناں بھجیاں۔ فیر لاکھا آؤٹ ہو گیا نا، بیمار ہو گیا، نہیں دوبارہ کور ہویا۔ ہاں جی۔ فیر اسیں بھجن لگ پئے سی بگی سنگھی بولد نال۔ اچھا جی۔ 541 دیڑاں والے نال۔ ہاں جی۔ اوہدے نال سرجا دے نال۔ ہاں جی، اوہناں وی اسیں کافی دوڑاں جتیاں۔ اچھا جی۔ فیر بولد وچ آ گیا سیگا سپنا بولد۔ بھائی جمشید والا؟ بھائی جمشید والا۔ ہاں جی۔ ایہدے نال پہلی دوڑ بھجے سی اسیں نشارن۔ اچھا جی۔ چوگے جوان دی دوڑ۔ ٹھیک جی۔ اوتھے بولد کچا راؤنڈ جت گئے سیگے تے بولد اپنے دے نا پٹھے کھچ ہو گئے سی، بارش پے گئی سی اپر۔ ٹھیک۔ بھج کے آئے دے۔ فیر اوہ فائنل نہیں سی جی بھجیا۔ اچھا جی۔ فیر بولد 2 کو مہینے بیمار رہیا سی۔ اچھا۔ فیر دوبارہ اللہ رکھے خیر سیٹ ہو گیا۔ فیر سپنا بولد نال بھجن لگ پئے، اوہناں دوڑاں جتیاں۔ فیر اک دو، فیر دوسرا 40 والے گراؤنڈ چ سپنا بولد تے چینا بھجے سی۔ اچھا جی۔ چاچے عشتے والا چاند تے لاکھا بولد خالد والا، ایہہ دوئے سی، گڈیاں مقابلے چ گئیاں سی۔ ٹھیک جی۔ ایہناں نوں وی اوتھے اسیں ہراتا سیگا۔ اچھا جی۔ فیر اس توں بعد 363 دے وچ دوڑ آ گئی سیگی، خالد ہوناں نے رکھی سیگی۔ اچھا جی۔ اوہ فیر اوہناں نے بولد چینا منگ کے اپنے لئی دوڑ رکھی سی۔ ٹھیک جی۔ 63، فیر ایتھے بولد اکٹھے بھجے۔ اچھا جی۔ اوہ دوڑ اسیں چاچے عشتے والے چاند بولد نوں لوز، ہرایا تسیں؟ اوہنوں ہرایا سیگا۔ اچھا جی۔ اس توں بعد فیر ڈوگراں والا بولد ایہہ لاکھا کیہڑا خالد والا۔ فیر تہاڈے نال پکا ہو گیا؟ پکا ہو گیا۔ اک دوڑ بھجدا سیگا سپنا، اک بھجدا سیگا لاکھا۔ اچھا جی۔ تے چینا بولد کلا ہی بھجدا ہوندا سی ہر دوڑ۔ ایہدے دوئے بولد وقفے وقفے نال بھجدے سی۔ ٹھیک جی، ہاں جی، چینا تہاڈا پکا ہوندا سی، اک واری اوہنے جڑنا نال، اک واری اوہنے جڑنا۔ تے اللہ دا شکر اے، فیر دوڑ اسیں اوہ وی جتدے ساریاں رہے آں۔ اچھا جی۔ ہاں جی، وچ کئی دوڑاں ہارے وی آں۔ آہ، ساری گل آ، جتن نال ہار وی نال ہی۔ ہار وی، ہاں جی۔ تے لیکن زیادہ تر اللہ نے بڑی عزت دتی آ۔ تے اچھا جی، جے جوڑاں دی گل کری جاوے جی، ہوراں نال وی بنی، لیکن لاکھیاں نال جوڑ زیادہ ٹائم بنے جی۔ پہلے لاکھا 78 والا، فیر لاکھا ڈوگراں والا جی۔ ہاں جی، وچ سپنا وی ہے لاکھا۔ ہاں جی۔ ہاں جی۔ تے بہت۔ اچھا، فیر بعد دے وچوں جی تہاڈیاں ہمدردیاں۔ لوک تاں ایہہ وی کہن لگ پئے سی کہ 93 والا بولد بھجاندے آ لاکھے بولد نال۔ ہاں جی۔ ایہہ جادو ٹونے ہوندے آ۔ اچھا۔ ہاں جی۔ فیر استاد نے بگی سنگی بولد جوڑیا۔ ہاں جی۔ اوہناں دوڑ جت گئے۔ فیر اوہ تاں نہیں سی نا لاکھا، فیر لوک چپ کر گئے۔ ہاں جی۔ تے ایسے طرح فیر کہن لگ پئے سیگے شکار لین راڈ پرین تے جی، راڈ تے پابندی لگے، بولد راڈ تے بھجدا۔ اچھا جی۔ 50 دے وچ ہی دوڑ سی، اس دن راڈ تے پابندی وی لگنی سیگی۔ ہاں جی۔ اس دن فائنل شاید ہے نا، راڈ تے پابندی لگ کے بھجدا۔ اچھا جی۔ جدوں بولد پچھے جوڑ دتے، پنچھی بولد دے مقابلے چ لگے ہوئے آ۔ ہاں جی۔ 35.25 والا تے پنچھی سیگے۔ اچھا جی۔ تے چینا تے لاکھا سی ڈوگراں اپنا خالد والا۔ جا اوتھے چلو ہوئی آ سٹارٹنگ تے، استاد نے راڈ سٹ دتا اوتھے ہی۔ اچھا جی۔ تے ساریاں نوں پتہ، اوتھے پچھے کن دو گڈیاں والیاں نوں پتہ لگ گیا، راڈ گر گیا۔ تے استاد اوتھے اٹھ کے پرین کھڑی کر کے، ہاں جی، بولد لئی آیا۔ ہاں جی۔ بولد جت گئے سیگے۔ صحیح جی۔ ہاں جی۔ تے فیر لوک چپ کر گئے سیگے۔ فیر راڈ پر ایہہ راڈ توں بغیر ہی بھجدا آ۔ وی جیہڑا وی کوئی طریقہ کڈھدے آ، ایہہ اوہ طریقے توں وی ڈاڈھا۔ لیکن کیہڑا وی لوک شکار لین سوچدی سی نا، درخواست دین نوں کردی سی سر بوٹے تے پابندی لان نوں۔ ہاں جی۔ اوہ استاد نوں جدوں پتہ لگ جاندا سی، استاد اس دوڑ دے اُتے اوہ کم لوکاں توں الٹ کر جاندا۔ جو لوک چاہندے سیگے، اوہی کم کر دیندا سی، فیر وی جت جاندا سی۔ فیر وی جت جاندا سی، فیر لوک اس گل توں ہٹ جان۔ اچھا جی۔ اسیں استاد نوں آپ خود کہیا سی وی توں ایہہ کم نہ کر، چلو پابندی لا کے دیکھ لین بولد بھجدے۔ ہاں جی۔ استاد کہندا ہوندا سی وی باقی بولد والیاں دا فیر شوق نہ خراب ہووے۔ ہاں جی۔ جیہڑے وچ بولد کئی راڈ تے بھجدے آ، کئی نہیں وی بھجدے۔ ہاں جی۔ اوہنے کہیا اوہناں دا شوق نہ خراب ہووے۔ صحیح جی۔ اپنا اک بولد آ اپنے، اک گڈی، ایہناں دے اُتے آپاں کر کے دوسرا نہیں کرنا چاہندے۔ تے بھا جی، سپنا تے لاکھا واری واری جڑدے سیگے۔ ہاں جی۔ تے فیر تسیں اپنا سپنا وچوں آؤٹ ہو گیا، لاکھے دے نال ہی ہمدردیاں ہو گئیاں، ایہہ کوئی وجہ بنی وچ؟ نہیں، وجہ کوئی نہیں سی۔ بولد بھائی جمشید ہونی اوہ لین گئے سی نارے ڈاڈھے فرائی۔ اچھا جی۔ بولد کلا، اوہناں دے دسن دے بقول، تے کلا بولد فرائی نہیں سی ماردا۔ ٹھیک جی۔ کلا جڑدا نہیں سی پچھے۔ بولد اوتھے ایہناں نے جوڑیا، بولد نہیں سی کھڑدا، دھکے شاہی ہوندی رہی جی بولد نال، بولد گر گیا۔ اچھا۔ اوہدا ٹٹ گیا سی سنگ۔ اچھا جی۔ تے سنگ ٹٹن نال فیر بولد 3-4 مہینے، 5 مہینے کھڑا رہیا۔ آؤٹ رہیا سکرین۔ آؤٹ رہیا۔ اس توں بعد فیر بولد بحال نہیں ہویا۔ نہیں بحال ہویا۔ بھائی جدوں، اچھا جی، سپنا وی اک واری ڈیمیج ہویا، لاکھا وی ایہدے نال بھجدا ڈیمیج ہویا جی۔ ہاں جی۔ تے اوہ یعنی فیر ریسٹ تے چلے گئے، بعد چ اس حساب نال ریکور نہیں ہوئے، میدان چ دوبارہ نہیں آئے۔ جی۔ اس دوران دے وچ جی چینا بیل نوں وی کوئی مسئلہ بنیا؟ اک واری تسیں پٹھے دا مسئلہ بنیا نشاراں نال گراؤنڈ چ۔ بولد نوں دو تن دفعہ مسئلہ بنیا۔ اچھا جی۔ پہلاں بولد نوں پٹھیاں دا مسئلہ بنیا سی، نشاراں نال سپنا بولد نال بھجے سی۔ اچھا جی۔ بارش پے گئی۔ اس توں بعد بولد بھجن گئے سیگے اسیں غازی آباد، ہاں جی، 29 چک چ۔ اچھا جی۔ اوتھے پتھر سی موہرے پیا۔ پیر تھلے آ گیا کتے؟ بولد دے پیر تھلے آ کے تے پیر تھلیوں پٹ گیا سی۔ اچھا جی۔ جیہدی وجہ توں بولد دے پیر نوں پیوا آ گیا سی۔ اچھا جی۔ بولد 2-3 مہینے ڈکنا پیا۔ ٹھیک جی۔ فیر اس توں بعد اک واری فیر پیوا اس توں پہلاں وی آیا۔ اچھا جی۔ اودوں وی 2-3 مہینے بولد ڈکنا پیا۔ ٹھیک جی۔ بولد نوں دو واری پیوا ہویا سی، دو تن، ایہنوں تے اک واری پٹھیاں دا۔ ہاں جی۔ تے لیکن اوہ پیوے دے دوران کوئی بندہ کہہ نہیں سی سکدا وی بولد صحیح بحال ہو کے بھجو۔ یعنی ایڈا ہی شدت دا سی اٹیک اوہ۔ ہاں جی۔ تے اللہ دا شکر آ، بولد جنی واری وی ایداں ہویا وا، بحال ہویا۔ صحیح جی۔ ہاں جی، بولد بحال ہو کے بھجیا۔ ٹھیک جی۔ تے اللہ نے عزت دتی آ۔ تے بس قدرتی ستارہ سیگا بولد دا۔ اچھا بھا جی، تسیں پہلے اپنے اوہدے نال ذکر کیتے لاکھا جیہڑا 78 والا سیگا۔ ہاں جی۔ تے اک وار حاجی شفیع صاحب دے تسیں اپنا ایہہ کھیرے نوں دوندے نوں لے کے گئے 40 والے گراؤنڈ چ۔ تے اوتھوں تسیں ایہناں نوں، سوری، 8 والے گراؤنڈ چ لے گئے۔ اوتھوں تسیں ایہناں نوں ہرایا جی۔ ہاں جی۔ تسیں جانے جتے، بڑی نامور دوڑ بن گئی۔ کہ فیر بعد دے وچ تسیں دسیا کہ جیہڑی مخالف پارٹی سی، اوہناں نے اوہ جیہڑی تہاڈا لیکا سیگا، واہ واہ کے پولا کر دتا۔ ہاں جی، اوہ 40 دے وچ۔ فیر اوہناں نے دوڑ وی اس حساب دی رکھی کہ ایہناں دا جیہڑا لاکھا 78 والا اوہنے ہنب جانا، لیکن فیر وی تسیں جت گئے۔ جت گئے۔ اچھا، ایہہ تاں تسیں جتن والے تے واقعات دسے، کوئی ایسا وی ہویا کہ جدوں تسیں کتے چیلنج کسے نوں کیتا ہووے تے تسیں لوز ہوئے ہو؟ اسیں چیلنج نہیں سی کیتا کدے وی۔ اج تک نہیں سی کیتا؟ نہیں کیتا سی۔ کسے بیل نال وی؟ اسیں کسے بیل نوں چیلنج نہیں سی کیتا۔ تے جس بندے نے کیتا آ، اوہدا قبول کیتا۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح۔ لیکن اسیں کسے بندے نوں چیلنج نہیں سی دتا۔ اچھا جی، جدوں لاکھا سی تہاڈے نال 78 والا جی، ہاں جی۔ جتن والی دوڑاں تسیں ذکر کیتے، جنھے تہانوں خوشی ہوئی، ایکسائٹڈ ہوئے، کوئی ایسی دوڑ وی ہوئی جیہدی تسیں لوز کیتی، تہانوں دکھ ہویا، رنج ہویا جی؟ کیونکہ جت ہار وی ہوندی اے، ہاردا وی بندہ، جتدا وی آ۔ لیکن سانوں کیہڑی دوڑ اسیں ہارے آں نا، ہاں جی۔ سانوں اپنے بول تے دکھ نہیں سی ہوندا۔ اچھا جی۔ کہ اسیں دوڑ ہار گئے آں۔ لیکن کوئی نامور دوڑ ہارے جی تسیں کوئی؟ اسیں، ہاں جی، ہارے آں، اسیں اپنے گھر چ رکھ کے دوڑ ہارے آں۔ اچھا جی۔ ایتھے اسیں گراؤنڈ اپنی دوڑ رکھی سیگی۔ ہاں جی۔ اوتھے اپنا 26 والا بولد شہزادہ۔ شہزادہ جد 26 دے وچ ہوندا سی۔ ہاں جی۔ تے اودھروں دوسرا سی 80 بلاکی بولد پیلا۔ ہاں جی۔ ایہہ بولد پہلے تے لگ گئے سیگے تے اسیں تیجے تے لگے سی۔ تے تہاڈا جوڑ کیہڑا سی جی؟ لاکھا تے چینا۔ اچھا، اپنا ڈوگراں والا۔ فائنل دے وچ تسیں اپنا اسیں تیسرے تے، ہاں جی۔ ٹھیک جی۔ کچے دے اسیں پہلا راؤنڈ دے وچ، کچے راؤنڈ چ اسیں جتے سی آتش نوں تے پیپسی والے نوں۔ اچھا جی۔ ہاں جی، ایہناں نوں جتے آں۔ مڑ کے اسیں فائنل تے ہار گئے سی۔ صحیح جی۔ ہاں جی۔ تے لیکن ساڈے ہار گئے تے ہر بندے نوں دکھ ہوندا، لیکن ساڈی کیہڑی پارٹی سی نا، اوہناں نوں دکھ نہیں سی سانوں بھورا وی، وی چلو گھر دی دوڑ سی، چنگا ہویا باہر دے بچے دوسرے جت گئے۔ صحیح جی۔ ہاں جی، اس کر کے سانوں ایڈا خاص دکھ نہیں سیگا۔ تے بھا جی، جیہڑے سی 78 والے ضیاء ہونی جی، ہاں جی۔ اوہناں دے نال تہاڈے ریلیشن کس طرح دے سی جی؟ اوہ کس طرح دے اپنا اوہناں دی سوچ وچار، طریقہ کار کس طرح سی شکار دے وچ جی؟ ساڈا کنا چر سلجھیا ہویا طریقہ سی؟ بہت چنگا ٹائم لنگھیا ساڈا۔ اچھا جی۔ ہاں جی، کوئی دوناں گھراں دے وچ کدے ساڈے چ کوئی فرق والی گل نہیں سی ہوئی۔ اوہناں نے کرتی آ، اسیں قبول کیتی اے، جاں اسیں کرتی آ اوہناں نے۔ تے بہت سوہنے طریقے نال چلیا جی ٹائم تہاڈا۔ ساڈا بہت پیارا ٹائم چلیا۔ تے ایہناں توں ہٹ کے بائی جمشید نال تہاڈا جوڑ بنیا تے رننگ خضر حیات نال بندا رہیا جی۔ ہاں جی۔ اوہناں نال وی مراسم اچھے رہے جی جاں اچھے جی۔ ٹائم پاس سی؟ اسیں دوڑ جاں کپ نوں نہیں سی دیکھدے۔ ہاں جی۔ اسیں تعلق واسطے اسیں اوہ دیکھدے سی کیہدے وچ عزت ہووے۔ اچھا، تعلق تہاڈے اچھے رہے آ مراسم سارے جی۔ ہاں جی، ہاں جی۔ صحیح جی۔ تے خالد سردار ڈوگر ہوناں نال جی؟ ایہناں نال بہت چنگے تعلق رہے آ۔ صحیح جی۔ ہاں جی۔ کوئی نہیں ساڈا وی کہ ایہدے بولداں دی وجہ توں ساڈی کوئی غلط فہمی دے وچ اک دوئے نال اسیں ہوئیے، نہیں۔ تے ایہہ فیر بولد بائی اپنا اک ٹائم چینا 93 والا وجدا رہیا جی، تہاڈے کول رہیا، ہے وی 93 چ سیگا۔ ہاں جی۔ بعد وچ اگلے گھر چلا گیا، فیر وی ایہدا ناں چینا 93 والا ہی وجدا رہیا جی، بہت ٹائم جی ایسے طرح۔ ہاں جی۔ فیر اوہناں نوں پیارا ہو گیا، فیر وی لوکی کہندے رہے چینا 93 والا۔ ہاں جی۔ ایہہ 93 توں جی 57 دا سفر ایہنے بیل نے کداں طے کیتا جی، اس گھر توں اس گھر دا جی؟ اوہ کی وجہ بنی جی؟ کس طرح تسیں سیل کیوں کیتا؟